میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں ننے منے دو بچے، ایک دا نام حضرت معاذ، ایک دا نام حضرت معوذ ہے۔ اے دوویں بچے چلدیاں چلدیاں کملی والے دی بارگاہ چ آ گئے۔ میرے نبی دی نگاہ نہ بچیاں تے پے گئی۔ اے میرے نبی نے فرمایا بچیو کدھر آئے جے؟ اے بچے کہن لگے سونیا اسی تے جنگ وچ شامل ہون واسطے آئے ہاں، اسی بھی کافراں دے نال جنگ کران گے، تیرے غلام بن کے اسی بھی کافراں دے نال لڑاں گے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا بچیو نا نا، اے بچیو تواڈیاں عمراں چھوٹیاں نے، تواڈیاں عمراں تھوڑیاں نے، جاؤ واپس چلے جاؤ، میں تانوں لڑن دی اجازت نہیں دینی۔ حضرات محترم جڑے ویلے میرے نبی نے فرمایا میں لڑن دی اجازت نہیں دینی، حضرات محترم انہاں بچیاں دیاں اکھاں وچ اتھرو آ گئے۔ اے بچے داڑا مار مار کے رون لگ پئے، اے بچے داڑا مار مار کے روندے نے۔ اے میرے نبی نے فرمایا بچیو روندے کیوں جے؟ عرض کردے نے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا تسی تے فرماؤندے اسی واپس چلے جائیے، سونیا جی اسی واپس چلے گئے ساڈی ماں دا دل ٹوٹ جائے گا، اے ساڈی ماں ساڈے تو ناراض ہو جائے گی، اے ساڈی ماں دا ساڈے تو دل بیزار ہو جائے گا، ساڈی ماں ساڈے تو ناراض ہو جائے گی، ناخوش ہو جائے گی۔ فرمایا بچیو کی گل ہے؟ عرض کردے نے کملی والے ادھروں تسی جنگ دا اعلان فرمایا ہے کہ مسلمانوں اکٹھے ہو جاؤ، کافراں دے نال جنگ کرنی ہے۔ ساڈی ماں دی نظر ساڈی ماں تے پئی ہے، ساڈی ماں بیٹھ کے روئی جاندی ہے، تارا مار مار کے روندی ہے۔ اسی چلدے چلدے اپنی ماں دے کول گئے ہاں، اماں تیرے رون دی وجہ کی ہے؟ اج ماں کہن لگی بیٹا میں سوا سے رونی ہوں، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنگ دا اعلان فرمایا ہے، کاش اج تہاڈا باپ زندہ ہوندا، میرا خامد زندہ ہوندا، میں اپنے خامد نو جنگ واسطے ٹور دی، اگر کوئی میرا ویر زندہ ہوندا میں اپنے ویر نو جنگ تے ٹور دی۔ لیکن بچیو میں عورتاں میں جا کے جہاد کافراں نال نہیں لڑ سکدی، او بچیو میری پونجی تسی ہو، او میرے ننے منے بچیو میری پونجی تسی ہو، نہ میرے سر دا خامد زندہ ہے نہ کوئی میرا ویر زندہ ہے، میں انہاں نو جہاد وچ شامل کر دی۔ اے بیٹا جاؤ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نال جہاد تے شامل ہو جاؤ، او بیٹا میں تواڈے تے خوش اودوں ہوواں گی جدوں کملی والے دے نال جا کے تسی جہاد وچ شامل ہو جاؤ گے۔ حضرات محترم میرے نبی نے دوواں بچیاں ول ویکھیا، میرے نبی نے معاذ وڈا سی عمر وچ بڑا سی، میرے نبی نے معاذ نو حکم دیتا فرمایا تو شامل ہو جاؤ، معوذ نو آکھیا بیٹا تو چھوٹا ہے، او بیٹا تو جنگ وچ شامل نہیں ہو سکدا۔ عرض کیتی کملی والیا وجہ کی ہے؟ فرمایا تو عمر وچ چھوٹا ہے۔ عرض کردا ہے سونیا بے شک میں عمر وچ چھوٹا ہاں لیکن طاقت میرے وچ بڑی ہے، سونیا بے شک میں عمر وچ چھوٹا ہوں لیکن میرے وچ طاقت بڑی ہے، سونیا یہ یقین آوے تے میری کشتی کروا کے دیکھ لو، میرے وڈے پیراں نال میری کشتی کرا کے دیکھ لو۔ حضرات محترم میرے نبی نے فرمایا ٹھیک ہے کرو کشتی، ایک کشتی حکومت واسطے نہیں، ایک کشتی اقتدار واسطے نہیں، ایک کشتی پیسیاں واسطے نہیں، ایک کشتی نبی دے عشق واسطے وے، نبی دے جانا قربان کرنے واسطے کشتی شروع ہو گئی۔ اے نبیاں دا تاجدار بھی کشتی ویکھدا پیا ہے، یارگار بھی کشتی ویکھدے پئے نے، عمر فاروق بھی کشتی ویکھدے پئے نے۔ حضرات محترم ادھروں کشتی شروع ہوئی ہے، اے چھوٹا ویر وڈے دے کن وچ کہن لگا اوے ویرا مینوں پتہ ہے تیرے وچ زور زیادہ ہے، مینوں پتہ ہے تیرے وچ طاقت زیادہ ہے، لیکن ویرا جو چھوٹے ویر دی گل من لے، اگر تو آج ٹہ جائے گا او تو تے ٹہ جائے گا پر میری گل بن جائے گی، ٹہ جائے گا لیکن میری گل بن جائے گی۔ حضرات محترم دوواں نے کشتی شروع کی ہے، اے دوویں آپس کشتی پہ کر دینے، چھوٹے نے زور ماریا ہے، اے بڑا زمین تے گر گیا ہے، چھوٹا سینے تے سوار ہو گیا ہے، یہ کہن لگا سونے ویکھ لو وڈا ہر گیا ہے، میں تو انو عرض کیتی سی بے شک میں چھوٹا ہاں لیکن طاقت زیادہ۔
ਛੋਟਾ ਵੱਡੇ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੇ ਤੂੰ ਅੱਜ ਟਹਿ ਜਾਏਗਾ, ਤੂੰ ਟਹਿ ਜਾਏਗਾ, ਮੇਰੀ ਗੱਲ ਬਣ ਜਾਏਗੀ। ਸ਼ੋਰ ਸ਼ਰਾਬਾ ਜ਼ਰਾ ਘੱਟ ਰੱਖੋ ਮਿਹਰਬਾਨੀ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਕੰਟਰੋਲ ਕਰੋ ਜ਼ਰਾ। हजरात मोहतरम आवाज थोड़ी जी खोल के रखी जाती, शोर शराबा घट रखी दा, बाद विच ना मेरे ते इतराज आवे ना तुहाडे ते आवे, मेहरबानी तुहाडी। हजरात गिरामी, छोटे ने वड्डे नूं टाया, वड्डा थल्ले आ गया, छोटा सीने ते सवार हो गया। कहने लगा सोहणिया मैं तुहानूं अर्ज कीती सी ना, बेशक मैं है छोटा है पर ताकत बड़ी है। हुजूर मुस्कुरा पे फरमाया ठीक है तुसी दोवें शामिल हो जाओ। हजरात मोहतरम 12 रमजान नूं एक काफिला चलिया मदीने तो, उधर काफिरां ने भी आके उत्थे गज़वा बदर विच पहलो डेरे ला ले, जिथे तवज्जो मेरे वाल रखिया जे, माशाअल्लाह माशाअल्लाह। हजरात गिरामी, जिथे काफिरां ने आके डेरे लाए, थल्लियों जगह पक्की है, उन्हां पानी ते भी काफिरां कब्जा कर लिया, जगह थल्लियों पक्की है। इधर मेरे नबी दे सहाबा भी चलदे चलदे गज़वा बदर दे अंदर मेरे नबी दी क़ियादत दे अंदर पहुंच गए। इन्हां जाके जिथे डेरे लाए ने उथे जगह रेतली है ते पानी दा भी इहतमाम कोई नहीं, पानी ते काफिरां ने पहले ही कब्जा कर लिया। फिर महबूब दी निगाह आसमान वाल उठी है। आंडी गवांडी देखो केड़ा बंदा चुप बैठे, बस मैंने उस बंदे का नाम दस दो मेहरबानी तो। जिथे मेरे नबी दे गुलामा जाके डेरा लाया उथे जगह रेत लिए, मेरे नबी ने आसमान वाल निगाह चुकी, आसमान वाल। मेरे प्यारे इमाम नबिया नबी दे गुलामों काफिरां दी जगह भी पक्की है। हजरात मोहतरम उन्हां काफिरां दी जगह भी पक्की है, उन्हां पानी ते भी कब्जा कर लिया है। जिथे मेरे नबी दे गुलामा ने जाके डेरे लाए ने, हजरात गिरामी ओ जगह रेत लिए, पानी भी उथे कोई नहीं। ये जेड़े वेले मेरे नबी ने आसमान वाल वेखिया है, ओ वेखण दी देर बदल हो गया है, वसना शुरू हो गया है, ये मींह पैना शुरू हो गया, बदल वसना शुरू हो गया है। हजरात मोहतरम इतना बदल वसिया है, ओ काफिरां दी पक्की जगह है, उथे तिलकन हो गई है, उथे गारा बन गया, थले तिलकन हो गई, काफिर डिगदे फिरदे ने। ओ जिधर मेरे नबी दे गुलामा ने डेरा लाया है, लोगों ओ बारिश की वजह तो ओ थल्लियों जगह पक्की हो गई है, थल्लियों जगह पक्की हो गई, पक्का फर्श बन गया है। हजरात मोहतरम जेड़े वेले थल्लियों पक्का फर्श बनया है, ये मेरे नबी दे गुलामा ने हजरात मोहतरम हौज बना ले, रेत दे हौज बना के विच पानी जमा कर लिया है। उधर काफिर तिलकदे फिरदे ने, नबी दे गुलामा दे पैर जम गए। और रेत नूं लगा पानी, ते रेत है तुहानूं पता, रेत नूं पानी लगे ते जम जांदी है। वो अल्लाह दी कुदरत, वो फर्श पक्का बन गया, ते जिधर उन्हां पक्की जगह ते डेरा लाया सी वो तिलकन बन गई, थले गारा बन गया, वो तिलकदे फिरदे ने। हजरात मोहतरम 17 रमजान दी रात है, सुबह जांगे रात दा वक्त है। मेरे नबी ने फरमाया सहाबा हुण तुसीं आराम करो, सुबह जंग करनी है। ते मेरे नबी ना सहाबा गए सौ, एक जागदा रहा जेड़ा यारे गारे मुस्तफा है। यार बड़े हुंदे ने पर राजदार हर किसी नूं, मियां साहब हर किसी नाल दिल दियां गल्लां शेयर, हर किसी नूं अपनियां गल्लां दसियां मलक साहब नहीं जांदियां, हर किसी नूं ना दसिया करो। एक ते ऐसा होवे जिहदे लागे बह के बंदे नूं जिन्नियां मर्जी दुनिया दी टेंशनां होवे, एक यार ते ऐसा होवे ना जिहदे लागे बह के बंदे नूं सुकून हो जाए। पता है मैं अपने जेड़े दुख तकलीफां इत्थे दस के गया, वो इत्थे दफन हो जाने ने, वो किसी होर कन्न विच पैणे नहीं। हजरात यार बड़े होंदे ने पर राजदार, बाकी ते सौ गए पर राजदार जागदा रहा।
رازدار میرے پیارے امام الانبیاء نبی دے غلامو 17 رمضان دی رات اے سارے سو گئے نے یارے گارے مصطفیٰ جاگ دے رہے نے ویکھ دے رہے نے اج ہوندا کی ہے حضرات محترم سارے صحابہ سو گئے میرے نبی نے سر سجدے دے اندر جھکا لیا اے سجدے دے اندر سر جھکا کے ذکر کی مولا یا اللہ 313 لے کے میں تیری بارگاہ چ لے کے آ گیا ہاں اے میرے مالکا میری ساری عمر دی جمع پونجی ہے یا اللہ 313 لے کے میں آ گیا ساری عمر دی جمع پونجی ہے اے میرے مالکا اگر 313 بھی ختم ہو گئے کائنات وچ تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا ربا سونیا کائنات وچ تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا ادھروں محبوب نے سر سجدے دے اندر جھکایا ہویا اے محبوب روئی جاندے نے روئی جاندے نے حضرات محترم جڑے ویلے محبوب روئے نے او تیز ہوا دا ٹھنڈا جھونکا چلیا اے تیز ہوا دا جھونکا چلیا یارے غار دوڑ کے حضور دے خیمے دے اندر آئے آ کے حضور نو پیچھوں جفا مار لیا ہے عرض کیتی سونیا ہن رونا بس کر دے وہ کرم ہو گیا سونیا ہن سجدے او سر چک لو کرم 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 ادھروں دن چڑھیا میرے نبی نے صحابہ نے خوشخبری دیتی صحابہ کرم ہو گیا ہے بس اسی اپنا کام شروع کرو ہمت مرداں تے مدد فرمایا بس اسی شروع کرو تے رب دی مدد آ گئی ہے حضرات گرامی توجہ کرنا صبح دن چڑھیا میرے نبی دی ہاتھ وچ ایک چھڑی ہے ایک سوٹی ایک میرے نبی دی ہاتھ وچ میرے نبی نہ لینا سدیاں پہ کراندے نے میرے نبی لینا سدیاں پہ کراندے نے حضرات محترم لینا سدیاں کراندے نا ایک صحابی ہے انہاں دا پیٹ کافی بڑا ہے موٹے نے لینا سدیاں کراندے نا میرے نبی نے ویکھیا کہ اے دا پیٹ لین تو اگے وے میرے نبی نے نا پیٹ تے ماڑی جی چھڑی لائی فرمایا پیچھے ہو جا کی فرمایا گل بڑی سننا والی توجہ کرنا آپ نے فرمایا پیچھے ہو جا پیچھے ہو گیا پیچھے ہو گئے نا اس صحابی نے روڑا پا لیا صحابی نے پیچھے ہو کے میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں صفا سیدیاں کردیاں اے جڑے ویلے صحابی دے پیٹ تے میرے نبی نے چھڑی لگائی ہے کتاباں دے اندر بات موجود ہے میرے نبی نے چھڑی لگائی ہے اے صحابی عرض کردا ہے سونیا تسی عدل قائم کرن واسطے انصاف قائم کرن واسطے دنیا تے آئی ہو سونیا تواڈے تو وڈا عادل دنیا چ کوئی نہیں فرمایا ہاں اے کہن لگا سونیا مینوں انصاف چاہیدا ہے لج پالا مینوں انصاف چاہیدا ہے حضرات محترم میرے نبی نے فرمایا ہویا کی ہے عرض کردا ہے سونیا تساں میرے چھڑی ماری ہے مینوں اپنی چھڑی دا بدلہ چاہیدا ہے اے سونیا میں چھڑی مار رہی ہے مینوں بدلہ چاہیدا ہے آپ نے فرمایا تینوں بدلہ چاہیدا ہے جی یا رسول اللہ مینوں بدلہ چاہیدا ہے اے صحابہ کہن لگے اے صحابی اے حضرت سواد کیڑیاں گلاں پیا کرنا او یار کولوں تو کیوں بدلہ لینا تو ساڈے کولوں بدلہ لے لے او سانو جنیاں مرضی چھڑیاں مار لے او تو نبی کولوں بدلہ کیوں لینا ہے او کہندا میں بدلہ نبی کولوں ہی لینا ہے حضرات محترم میرے نبی نے فرمایا صحابہ پیچھے ہو جاؤ اینو میرے کولوں بدلہ لین دیو میرے نبی نے اودے ہاتھ وچ چھڑی پکڑوائی ہے فرمایا چھڑی پکڑ لے آ مینوں مار لے کہندا نا سونیا جدوں مینوں ماریا سی اے میرے پیٹ تو کپڑا ہٹیا ہویا سی اے میرے پیٹ تے کپڑا کوئی نہیں سی میرا پیٹ ننگا سی تسی چھڑی ماری سی لج پالا اپنا پیٹ ننگا کرو میں چھڑی مارا لج پالا اپنا پیٹ علیا صاحب تھوڑی جی آواز کھولنا عرض کرتا ہے کملی والی اپنا پیٹ ننگا کرو میں چھڑی مارا حضرات محترم میرے نبی نے اپنا پیٹ ننگا کیتا ہے انہیں چھڑی سٹ دیتی ہے آ کے کملی والے دے پیٹ نو چومنا شروع کر دیتا ہے ایک کدی
کملی والے دے پیٹ نو چومدا ہے کدی کملی والے دی مہر نبوت نو چومدا ہے حضور دے جسم نال اپنا جسم مس پیا کردا ہے جفا مار لیا ہے آپ نے فرمایا سواد اے سواد اے کی پیا کرنا ہے اے سواد کہندا ہے سونیا اے تساں آپ ہی فرمایا ہے سونیا تساں آپ ہی فرمایا ہے جڑی شے نو میرا جسم ٹچ کر دے گا انہوں دنیا دی اگ تے کی انہوں دوزخ دی اگ بھی نہیں چھو سکتی سونے میں اپنے جسم نو تواڈے جسم نال ٹچ اس واسطے کیتا ہے اج پتہ نہیں میں زندہ رہنا یا شہید ہو جانا سونے تیرے جسم نال میرا جسم لگ گیا ہے نہ مینوں دنیا دی اگ چھو سکتی ہے نہ دوزخ دی اگ چھو سکتی تیرے جسم نال میرا جسم مس ہو گیا ہے سونیا نہ دنیا دی اگ چھو سکتی ہے عشق ہووے تے ایسا ہووے چلیے نا پیرے باہو دی بارگاہ چ گج کے بولو ذرا سبحان اللہ پیرے باہو نے قلم جھکیا آپ نے کمال فرما چھڑیا پھر گج کے بولو سبحان اللہ پیرے باہو فرماؤندے نے عشق ماہی دے حضرت پیر باہو نے عشق دی ترجمانی کر دیا قلم جھکیا تے کمال فرما چھڑیا آپ فرماؤندے نے عشق ماہی دے او لایا گا عشق ماہی دے او لایا گا تے لگیاں نو کون بجاوے ہو میں کی جانا او ذات عشق دی جو در در جا کے جھکاوے ہو سون نہ سوے تے سون نہ دے وے عشق آپ بھی نہیں سوندا تے جنوں لگ جاوے اونوں بھی نہیں سون دیندا نہ سوے نہ سون دے وے اے ستے آیان جگاوے ہوں میں قربان عشق دے باہو میں قربان عشق دے باہو جیڑا بچھڑے یار جیڑا بچھڑے یار ملاوے فرمائیے سبحان اللہ